بزمی صاحب فون کیتا ہمارا دا ٹائم دے میں آگے پوچھا کتی دے دو میری چاسو تائی موک گئی کوفیاں امام حسین کو کتی خط لکھیا امام حسین علیہ السلام ایک خط چ آکھا ہوئے میں نبی دا ڈوتراں تو کو لاندا پیاں پہلے مطالبے پورے کرو والا تو وڈائیں جڑا سڈی بیٹھے قدر کرے تھی اور میرے مصطفیٰ کریم دے دین مبارک دا اصول ہے فرمایا جلے دین دا کام کرن گے کرو ترے نیتاں رکھتے گے کرو کہ بھوکے کا نہ مرسو نہ کہ کیا فرمایا ولا تامع ولا مانع ولا جامع جنن ونیا ہے تما گھن کے نہ ونیا ہے جنن کوئی دیوے منع نہ کرائے جلے مل ونجے جمع نہ کرائے نہ تما ہوئے نہ منع ہوئے ایڈے دا کون بھرے پہ خدا دی قسم نات خان سارے پاکستان دے ایڈے سوڑے سوڑے آگئے جنہاں دی داڑھی پوری کہنی کنجرہ دے فیساں پوری آئیں خدا خراب کری دین جڑا پھیلیں دا پہ حدیث پہ کا پڑھتے تائیں ہوں کو کیا ترکھے دے تائیں اپنے آپ کو کیا ترکھے اے پکال تلے بیٹھن درس نظامی دے طالب علم تلے بیٹھن چٹیاں داڑیاں دے تلے بیٹھن بزرگ تلے بیٹھن تحجت گزار تلے بیٹھن جڑے نات خان کو تسا 1.5 لاکھ دے سو کرسی تے باسی تے داڑھی پوری نہ ہوئی تو آنی محفل کوئی یہودی آمم ہے نساتے سے کیا سکھ سی واقعی نبی دی سنت تلے بیٹھن چھلا مچھا اتے بیٹھائی دین ای ہوئے اے تو آنی چوپ دی وجہ ہے کہ آج انہوں کو ممبران دے جا مل گئی ہے جنہیں نبی سنگیات پاک نات سنی آئی ایسا منکر کرنا ہے پر سنن والے نبی ہیں سنن والا حسان آئی ہاں چلو یہ شدے امام مسجد مسجد امام شدے یہ شدے انہیں کشا دیتی ہوئے تھا ٹھیک ہے 35 سال تھی گن کھڑے چوکھا کڑا گھنے دودھ دانے بوریاں دے لینے نو ایسا ہے قدر کرو ہی نہ دی قدر کرو اے رب رسول دی رضا واسطے کھڑے توڑے منال مخلصی ہیں توڑے ڈوکھے چیئے توڑے سوکھے چیئے توڑے غامے چیئے توڑے خوشیاں چیئے توڑے مرے چیئے توڑے جیئے چیئے تو ساں مر ونجو تو کو دھویں دے ہی ہے توڑے ایبان دے پردے پین دے ہی آسان وال کہیں نہیں ہونا جنانی بولیں خوف خدا ہے چیئے رب دی